الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی، تنہائی اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے خاص، جو اس کائنات دا خالق، مالک، قابض، رازق اور ان اللہ علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص۔ احباب دی وقار، سب تو پہلی بات ہے کہ اسی اللہ رب العالمین دا شکر ادا کرتے ہیں۔ ساتھی اگے اگے تشریف لے آؤ، ساتھی اگے کیا آ جاؤ۔ اسی اس بات تے اللہ پاک دا شکر ادا کرتے ہیں کہ اس غیر گزرے دور دے اندر ہر طرف افراتفری دا عالم ہے۔ ہر بندہ اپنے گھریلو معاملات دے اندر، کاروباری معاملات دے اندر الجھیا پیا، پریشان۔ تسی یقین نہیں کرنا کہ تسی اللہ پاک دا اس گل تے شکر ادا ہی نہیں کر سکتے۔ اگر بندہ کہے کہ میں ساری زندگی سجدے دے اندر پیر کے اللہ پاک دا اس گل تے شکر ادا کراں کہ اللہ پاک نے منو نماز پڑھن دی توفیق عطا فرما دتی، اس بات تے بندہ اللہ دا شکر ادا ہی نہیں کر سکتا۔ تسی یہ مسجد دے اندر جمع ہو گئے ہو اللہ پاک دی توفیق دے نال، ورنہ لوگ اپنے کاروبار دے اندر، اپنے کماں کاراں دے اندر اتنا مصروف ہو گیا، انہاں نوں فرصت نہیں ملتی کہ اسی مسجد دے اندر جا کے نماز ادا کریں۔ یہ اللہ پاک دا تہاڈے تے بڑا احسان ہے۔ تسی اللہ پاک دے بڑے ہی پرخلوص کہہ لو کہ اللہ رب العالمین نے تہاڈے جیسے ہر بندے نوں آپ دا پتہ اسی اللہ پاک دیاں کنیاں نافرمانیاں کردے تے کنے اللہ رب العالمین راضی کر سکتے۔ قرآن مجید کی میں جڑی آیت کریمہ تہاڈے سامنے بیان کیتی ہے، ان کے تحت میں چند ایک گزارشاں تہاڈے سامنے پیش کراں گا۔ قاری صاحب دی محبت اللہ پاک اس محبت نو قبول و منظور فرمائے۔ اگر تہاڈے کو کوئی بندہ سوال کرے کہ نبی علیہ السلام نے، بندہ کہتا کہ میں اپنے نبی نال پیار کرتا، 40 سال کی عمر تو بعد نبی علیہ السلام کو نبوت ملی، 40 سال تو بعد 63 سال تک عمر بنتی نبی کریم دی 23 سال۔ اگر تہانوں کوئی بندہ پوچھے کہ نبی پاک نے انہاں 23 سالاں دے وچ کام کی کیتا، تسی ایکو ہی گل کرنی کہ ساڈے نبی پاک نے انہاں 23 سالاں دے وچ ایکو ہی کام کیتا۔ وہی کام الحمدللہ ہر ایک مسلمان دی ذمہ داری ہے کہ ہر ایک مسلمان اس ذمہ داری کو پورا کرتا ہے۔ نبی علیہ السلام نے 23 سالاں دے وچ ایکو ہی کام کیتا، وہ کام یہ کیتا کہ نبی پاک نے اللہ دے بندیاں نو اللہ دے نال جوڑیا۔ سبحان اللہ۔ اس تو بڑی کوئی چیز نہیں۔ درساں دا سبق بھی یہی ہے، جمعہ دا مقصد بھی یہی ہے کہ اللہ دے بندیاں نو اللہ پاک دے نال جوڑیا جاوے۔ ورنہ تسی دیکھ لو لوگ بڑے بڑے لوگ اللہ پاک نال ٹوٹ گئے، جوڑ اٹھو اپنے نوجوانوں، اپنے محلے والیاں نو، اپنے رشتہ داراں نو، اپنے گھر والیاں نو اللہ پاک دے نال جوڑو۔ اس غیر گزرے دور میں سب تو بڑا کامیاب بندہ ہوا جڑا بندہ اپنی فیملی نو، اپنی بیوی نو، اپنے بچیاں نو اللہ پاک دے نال جوڑ دیتا۔ یہی ساڈے نبی پاک دی سنت ہے۔ اس سنت تے اسی عمل کرنا قیامت تک انشاءاللہ۔ اج کوئی گل کرنی کہ اللہ دے نبی نے اللہ دے بندیاں نو اللہ پاک نال جوڑیا کس طرح، کوئی وادو گھاٹو گل نہیں کرنی۔
تسی ماشاءاللہ بڑے بڑے جمعے پڑھتے ہو، تقریراں تسی ساری رات دیاں سنتے ہو، بس 10 تو 15 منٹ آ گل پلے بن کے لے جاؤ۔ اگر تسی تانوں اللہ پاک نے 40 سال عمر دیتی ہے، 30 سال دیتی ہے، 50 سال دیتی ہے، اگر تسی اپنی پوری زندگی کے اندر کسی ایک بندے نو بھی اللہ پاک نال جوڑ دیتا، تواڈے واسطے دنیا آخرت دے سارے خزانہ نو بہترین خزانہ ہے۔ ہر بندہ کہتا یار میرا فلاں دوست آ، میرا فلاں بیلی آ، میرا ہمسایا، اگر تواڈیاں اکھاں دے سامنے یار تیرا بیلی تیرا دوست بے نماز مر گیا تے سب تو بڑا بدبخت تو آ، تو اندہ بیلی ہون دے باوجود تو نماز نہیں لا سکیا۔ نبی علیہ السلام نے اپنی 63 سالہ زندگی دے اندر دا خلاصہ کر لو، میرے پیغمبر نے یہ اپنی زندگی دے اندر اللہ دے بندیاں نو اللہ پاک دے نال جوڑیا۔ ایک ہی ساڈا مشن ہے، اسی کہنے کہ نبی پاک نے جڑا مشن اختیار کیتا کہ اللہ دے بندیاں نو اللہ پاک دے نال جوڑیا، ورنہ تسی دیکھ لو اگر تہاڈا کوئی ہمسایا وا، محلے دار آ، دوست آ، عزیز آ، اگر وہ اللہ پاک دا باغی آ، اللہ پاک دا نافرمان آ، تواڈے علم دے اندر یہ گل آ، تواڈی اکھاں دے سامنے سارا کچھ ہو رہا، اس دے باوجود تسی اس بندے نو نماز دی دعوت نہیں دیتی، تو تمہیں یہ کیا یار حرام کھانا پیا، حلال کھا لا، بے نمازیاں نماز پڑھ لا۔ اگر تانوں اینے جملے تسی اس بندے نو کہتے تہاڈی وجہ تو بندہ نمازی بن گیا، دسو اس تو وڈی کامیابی ہے کوئی؟ سب تو بڑی کامیابی یہی ہے۔ ہن سنو ذرا اللہ پاک دی پاک کلام، نبی پاک نے اللہ دے بندیاں نو اللہ پاک دے نال جوڑیا کس طرح؟ اللہ رب العالمین نے اپنی مقدس کتاب قرآن مجید کے اندر اس بات کی وضاحت کی تھی ہے۔ الہ العالمین کا قرآن اعلان کر رہا، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لوگوں نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی تہاڈے واسطے بہترین آئیڈیل ہے، بہترین نمونہ ہے۔ اور نوجوان او بزرگو اپنی زندگی نو نبی پاک دی زندگی دے مطابق بناؤ، اپنے شب و روز اپنی چال ڈال نبی پاک دی زندگی دے مطابق بناؤ۔ سب تو بڑا کامیاب انسان ہوئے کہ جس بندے نے اپنی زندگی نبی پاک دی زندگی دے مطابق بنا لی، جس بندے نے اپنے شب و روز نبی پاک دی زندگی دے مطابق بنا لے۔ تاں دا قرآن کہہ رہا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی علیہ السلام دی زندگی لوگوں تہاڈے واسطے بہترین نمونہ ہے، بہترین آئیڈیل نبی علیہ السلام دی زندگی۔ ایک دن نبی علیہ السلام نے ہن اللہ دے بندیاں نو اللہ پاک دے نال جوڑیا کس طرح ہے؟ نبی علیہ السلام نے ایک پیارے صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی نے 18 سال کی عمر کے اندر کلمہ پڑھیا ہے۔ اللہ پاک نے جوانی بھی دیتی ہے، جوانی دی عمر کے اندر حضرت معاذ بن جبل اللہ کے کولوں ڈرنے والے، اللہ پاک کا تقوی اختیار کرنے والے نوجوانوں، میری ہاتھ جوڑ کے میں تواڈے اگے اپیل کردا ہے، اپنیاں تنہائیاں دے اندر بغیرتیاں نہ کریو، اپنیاں تنہائیاں نو پاک صاف رکھیو۔ سب تو بڑا بدبخت انسان ہوئے جڑا بندہ تنہائی دے اندر اللہ رب العالمین دی نافرمانی کردا ہے، تو بھی سمجھدا کہ بند کنڈیاں دے اندر، بند کمریاں دے اندر میں اللہ پاک دیاں نافرمانیاں کر کے میں بڑا کامیاب ہو گیا ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے پیارے صاحب 36 سال دی عمر دے اندر حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی نے ملک شام دے اندر داؤن دی بیماری دے نال فوت ہو گئے۔ ایک دن نبی پاک نے فرمایا معاذ ادرانا ذرا واللہ نبی پاک نے فرمایا معاذ اللہ دی قسم میں تیرے نال سب تو زیادہ محبت کردا ہے، اللہ دی قسم میں تیرے نال سب تو زیادہ محبت کردا ہے۔ کیڑا پیغمبر حضرت معاذ نو کہہ رہا کہ معاذ میں دنیا کائنات دے نال سب تو زیادہ محبت تیرے نال کردا ہے؟
ہے جس پیغمبر دے نال ہر انسان محبت کردا ہے ہر مومن محبت کردا ہے اج اوہی پیغمبر حضرت معاذ نو کہہ رہا ہے واللہ معاذ اللہ دی قسم میں تیرے نال سب تو زیادہ محبت کردا ہے ہن نبی علیہ الصلوۃ والسلام نے جس وقت محبت دا اظہار کیتا اگلے حدیث دے الفاظ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ کیوں نہ میں اج تینوں ایک تحفہ دواں پھر نبی علیہ الصلوۃ والسلام نے کوئی تحفہ دنیاوی چیز نہیں دیتی بلکہ حضرت معاذ کو بھی نبی پاک نے جوڑیا ہے اللہ پاک دے نال جوڑیا ہے نبی پاک نے فرمایا جس وقت نماز پڑھ لویں نماز دا سلام پھر تمہیں پڑھیا کر اللہم اے پڑھ کے فرمایا ربی انی علی ذکرک و شکرک و حسن عبادتک نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت معاذ کو جو دعا سکھائی پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ تو جو دعا پڑھے گا تے پتہ رب دے نال کیڑیاں گلاں کرے گا ربی انی علی ذکرک و شکرک و حسن عبادتک یا اللہ تو منو توفیق دینی ہے تے میں تیرا ذکر کرنا ہے یا اللہ تو منو توفیق دینی ہے تے میں تیرا شکر کرنا ہے تے یا اللہ تو منو توفیق دینی تے میں تیری سونی عبادت کرنی ہے اللہ پاک دی توفیق تو بغیر بندہ نماز نہیں پڑھ سکتا اللہ پاک دی توفیق تو بغیر بندہ ایک قدم نہیں اٹھا سکتا اے تسی ماشاءاللہ جڑے مسجد دے اندر آئے بیٹھے ہو تواڈے تے اللہ پاک دا فضل ہو گیا کہ اس رب نے تانوں مسجد اندر آਉਣ دی توفیق عطا فرما دتی جدوں تسی نماز پڑھو آ دعا پڑھو غور کریا کرو انہاں دے لفظاں تے ترجمے تے کہ ربی انی علی ذکرک و شکرک و حسن عبادتک مالکا سونیا میں تیرا شکر ادا کردا تو منو عبادت کرن دی توفیق عطا فرمائیا تو منو نماز پڑھن دی توفیق عطا فرمائیا ہن نبی پاک نے حضرت معاذ نو جوڑیا تے اللہ پاک دے نال جوڑیا کنے نال جوڑیا اللہ پاک دے نال جوڑیا ہے یہی مشن نو لے کے اٹھو اپنے محلے اندر دیکھو کیڑا بندہ نماز نہیں پڑھدا کیڑا بندہ اللہ پاک دا باغی ہے کیڑا بندہ اللہ پاک دا نافرمان ہے اگر تواڈی وجہ تو ایک بندہ بھی راہ راستے آ گیا دنیا دے سارے خزانہ نالوں بہترین خزانہ ہے کہ اللہ پاک نے تواڈی وجہ تو ایک بندے نمازی بنا دیا نبی پاک نے پورے دین دا خلاصہ تیناں چیزاں دے اندر آخری بات پورے دین دا خلاصہ آ تین گلاں اپنی زندگی دے اندر یاد رکھ لیو شاید اس طالب علم دی مڑ کے تہاڈے نال ملاقات ہونے کی نہیں ہونی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ نماز پڑھدا تسی ماشاءاللہ نماز پڑھی 40 سال ہو گئے 20 سال ہو گئے پہلی صف تے لوگ نمازی ہیں کڈا بڑا بدبخت بندہ کہ جڑا بندہ نمازاں بھی پڑھی جاوے لیکن اللہ پاک دی بارگاہ اندر اس بندے دیاں نمازاں قبول ہی نہ ہوں بدبختی ہے کہ نہیں ہے ایک بندہ 5 وقت دا نمازی ہے پرہیزگار ہے پھر بھی اس بندے دیاں نمازاں نہیں اللہ پاک دی بارگاہ اندر جاریاں اے نبی پاک نے اللہ دے بندیاں نو اللہ پاک نال اس طرح جوڑیا ایک ایک چیز نبی پاک نے لوگوں نے سامنے بیان کر دیتی اگلی روایت سنو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ اپنے ملک تو چلدا ہے پاکستان تو چلیا فلاں ملک تو چلیا حج کرنے واسطے جا رہا ہے لباس پایا ہوا ہے ہر چیز اندے کول موجود آ لمبا سفر کر کے حج تے پہنچیا ہے حج تے جدوں پہنچ گیا ہے بیت اللہ دے اندر غلاف کعبہ نو پکڑدا پیا ہے پکڑ کے رو رو کے اللہ دے کولوں دعاواں کردا پیا یا اللہ مینوں معاف کر دے یا اللہ مینوں معاف کر دے آواز ہوندی میرے بندیا تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا پہننا حرام دا تیری میں عبادت کس طرح قبول کراں سب تو پہلی چیز نوجوان لو اپنی زندگی کے اندر حرام کٹ دیو دوسری روایت نبی پاک نے فرمایا جس بندے نے حرام دا ایک لقمہ کھا لیا کان کھولیو ذرا حدیث دے لفظاں تے غور کریو نبی پاک نے فرمایا جس بندے نے حرام دا ایک لقمہ کھا لیا اس بندے کی 40 دن دی عبادت اللہ پاک قبول نہیں کر دے 40 دن بندہ نمازاں پڑھدا رہے 40 دن بندہ ایک لت تے کھڑا ہو کے نماز تہجد پڑھدا رہے
نبی پاک نے الفاظ بیان کر دیتے کہ جس بندے نے ایک لقمہ حرام دا کھا لیا اس بندے دی عبادت اللہ پاک دی بارگاہ اندر قبول نہیں ہونی۔ تسی ہن اندازہ لگاؤ کہ ساڈا رزق حلال دا یا حرام دا۔ میں کہنا سب تو بڑا بدبخت بندہ ہوا جڑا بندہ اپنی اولاد نو حرام کھوا رہا، اس بندے نو پتہ بھی ہے یار چیز حرام دی آ، پھر بھی اپنے بیٹے نو، اپنی بیٹی نو، اپنی بیوی نو کھوا رہا، سب تو بڑا بدبخت بندہ ہے۔ پیاس تے گزارا کر لو، پانی تے گزارا کر لیو، لیکن زندگی اندر کدی حرام نہ کھایو۔ حرام دیاں بڑیاں بندے دیاں زندگی اندر نوستاں ہوندیاں۔ وقتی طور تے بندہ کہندا لو جی اس بندے نال میں ٹھگی کر لیا، اس بندے دا مال میں چوری کر لیا۔ سنو میرے پیغمبر دی حدیث یار، نمازاں پڑھ کے بھی بندیاں نو بے سکونیاں، نمازاں پڑھ کے بھی ساڈی زندگی اندر کوئی اطمینان نہیں۔ مین وجہ پتہ کی ہے؟ ساڈا رزق ہی حرام دا ہے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ نے بڑی پیاری گل کیتی ہے، فرمایا اگر تہاڈی اولاد نافرمان نہ، اولاد اگر تہاڈی نافرمان ہو گئی ان دی مین وجہ پتہ کی ہے؟ تسی اپنی اولاد نو رزق حلال نہیں کھوایا بلکہ تسی اپنی اولاد نو رزق حرام کھوایا۔ اپنا رزق حلال کرو تاں ہی بندہ اللہ پاک دے نال جڑدا ہے۔ اگر ساڈا رزق حرام دا، بندہ نمازاں پڑھی جاوے، نمازاں اللہ پاک دی بارگاہ اندر نہیں جاندیاں۔ اپنے اپنے رزق چیک کرو، جڑا میں پیسہ کھا رہا، روٹی کھا رہا، اولاد نو میں کھوا رہا، اندر ان کی حرام دا لقمہ تو نہیں آ گیا؟ اگر حرام دا لقمہ آ گیا اج ہی اللہ پاک دے کولو توبہ کرو، ورنہ کل قیامت والے دن دیاں جڑیاں سختیاں علیحدہ دنیا تے حرام مال دا بڑا وبال ہے۔ بڑے بڑے لوگ سودی کاروبار، رشوت چوری، فراڈ دے اندر ایسے پی گئے کہ انہاں بندیاں نو پتہ ہی نہیں کہ اسی مسلماناں دے گھر پیدا ہوئے ہاں۔ اے نبی پاک دا امتیہ کلمہ نبی پاک دا پڑھ کے ہر ایک کام کر کے تاں نبی پاک دی نافرمانی کردا پیا، خود بھی حرام کھان ڈیا تے اپنے بچوں نے بھی حرام کھلا رہا۔ بچاؤ اپنے خاندان نو، اپنے محلے داراں نو۔ اگر کوئی بندہ حرام کھا رہا اس بندے دی محنت کرو، انہاں تسی ترلا کرو یار حرام نہ کھا، حرام دیاں بڑیاں نحوستاں نے۔ ایک لقمہ کھا لیے تے نبی پاک نے فرمایا 40 دن کی عبادت قبول ہونی۔ تے جڑا بندہ کھاندا ہی حرام، جس بندے کو پرواہ نہیں مال چوری دا وا یا فراڈ دا وا، رشوت دا وا، سود لیا وا، اے تا حرام آ، اگر میں ایک لقمہ کھا لیا میری تے اللہ پاک نے عبادت قبول نہیں کرنی۔ پہلی چیز حرام نہیں کھانا۔ دوسری چیز نبی علیہ السلام نے فرمایا ایک ایسا نوجوان ہے جس کو اللہ پاک نے جوانی عطا فرمائی ہے، حسن عطا فرمایا ہے، لیکن اس بندے نے اپنی جوانی کو سنبھال کے نہیں رکھیا، اپنے حسن کو سنبھال کے نہیں رکھیا۔ جوانی دے اندر اللہ پاک دیاں بغاوتاں کردا رہیا ہے، بند کمریاں دے اندر فاشی کردا پیا۔ سب تو بڑا گناہ، سب تو بڑا، ہم بھی نوجوان ہاں، تسی بھی ماشاءاللہ سمجھدار بندے ہو، بند کمرہ ہوئے، بندے دے کولے سارے آلات موجود ہون، شیطان بندے نو کہندا کر لا بھی گناہ، کر لا بھی گناہ۔ نبی پاک نے فرمایا کل قیامت والے دن ایک بندہ آئے گا، نیکیاں کتھوں تک ہون گیاں؟ پہاڑاں تک نیکیاں ہون گیاں۔ لوگ کہن گے ماشاءاللہ بڑیاں بڑیاں یار اس بندے دیاں نیکیاں۔ جدو فرمایا اللہ پاک دی بارگاہ اندر آئے گا، اللہ پاک اس بندے دیاں نیکیاں نو پھونک مار کے اڑا دے گا۔ ساری عمر دیاں نیکیاں گئیاں۔ صحابہ نے پوچھا اللہ دا نبی کیڑا بندہ جس بندے دیاں ساری عمر دیاں نیکیاں تباہ ہو گیاں؟ فرمایا اے او بندہ وا جڑا بندہ لوگاں دے سامنے تا بڑا متقی تے پرہیزگار سی، لیکن جدو تنہائی دے اندر جاندا سی تے اللہ پاک دیاں بغاوتاں کردا سی۔ تنہائی دے اندر جاندا سی تے اللہ پاک دیاں بغاوتاں کردا سی۔ خدارا اپنی تنہائی نو پاک صاف کر لو۔ یہ نہ سمجھا کرو اج میرا ابو نہیں دیکھتا پیا، اج میری امی نہیں دیکھتی پئی، کمرہ بند آ، کوئی میرا استاد نہیں دیکھتا پیا۔ یہ سمجھ لیا کرو اگر ایتھے کوئی نہیں نہ دیکھتا پیا، دیکھتی سانو رب دی ذات پئی ہے،
جدو کل قیامت والے دن اللہ پاک نے ساری دنیا دے سامنے ساڑا عمال نامہ کھولتا، اس وقت دنیا دا ہر انسان دیکھے۔ دو چیزاں ہو گیا، حرام تے تنہائی پاک۔ تیسری تے آخری بات تے میرا سلام، نبی علیہ السلام دیا کئی حدیثاں سنیا کہ نماز دی بڑی اہمیت ہے، نماز دی بڑی فضیلت ہے۔ ایک روایت سن لو، نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ فجر پہلے فجر دی اذان ہو گئی ہے، اے بندہ بستر تے پیار ہے، انہوں نے توفیق ملی یار اٹھ کے مسجد جا کے نماز پڑھ لا، فجر دا وقت نہ گیا۔ نبی علیہ السلام نے فرمایا شیطان ہوتا ہے تے انہاں دے دوواں کناں دے اندر پیشاب کر کے چلا جاتا ہے، شیطان ہوندا تے دوواں کناں پیشاب کر کے چلا جاتا ہے۔ ٹبراں تے ٹبر بے نمازی، کوئی فکر نہیں باپ نو میری دھی نے نماز پڑھی کہ نہیں پڑھی، کوئی فکر نہیں باپ نو یار میرے پوتے نے نماز پڑھی، اے تا بڑی فکر ہے یار اس بندے نے ٹیوشن دا کام کیتا نہیں کیتا، اس بندے دا یار سکول دا کام رہ گیا میرے بیٹے دا، اے کوئی فکر نہیں یار میرے بیٹے نے 5 نمازاں جماعت نال پڑھیاں، فجر ہو گئی ہے یار ساڈے گھر اندر قرآن بھی کھلیا کہ نہیں کھلیا۔ آ 3 عمل جس بندے اندر موجود آ، 3 عمل اپنے اندر پورے کر لو، نماز دی پابندی کرو، حرام تو بچو، اپنی تنہائی نو پاک صاف کرو۔ فرمایا جس بندے اندر 3 خوبیاں موجود آ، اگر وہ بندہ غریب بھی ہے نا، دنیا دا سب تو بڑا امیر ترین انسان یہی ہے۔ فرمایا کس طرح؟ فرمایا اس بندے دی دعا بھی اللہ پاک نے کبھی رد نہیں کرنی، اس بندے نے کوئی مشکل آ گئی یا پریشانی آ گئی یا اس بندے نے وضو کیتا نکر اندر کھڑو کے 2 رکعتاں پڑھ دتیاں، اللہ پاک دے سامنے ہاتھ چک دتے، فرمایا جڑی دعا کردا جاندا اللہ پاک اس بندے دی دعا قبول کردے جاندے۔ آہا تسی نسخہ آزما لو، تہاڈا باپ پریشان آ، تہاڈی ماں پریشان آ، گھر دے اندر کوئی بھی پریشانیاں، اگر تسی حرام نہیں نہ کھادا، حلال کھاندے ہو، 5 وقت دے نمازی ہو، تہاڈی تنہائی پاک صافا، کدیا تجربہ کرو، وضو کرو، رات کے آخری حصے دے اندر جدوں بھی وقت ملے کونے اندر جا کے 2 رکعتاں پڑھ کے اللہ پاک نال اس وقت گلاں کریا کرو، یا اللہ میری امی نو شفا تو ہی دینی ہے، میرے ابو نو شفا تو ہی دینی ہے، ساڈا مسئلہ تو ہی حل کرنا۔ فرمایا بندہ جڑا یہ عمل کر لیندا اللہ پاک اس بندے دی ہر حاجت پوری فرما دے۔ نبی پاک نے اپنی زندگی اندر کنے کام کیتے؟ ایک کام کیتا اللہ دے بندیاں نو اللہ پاک نال جوڑنا۔ اج دے درس اندر سبق حاصل کر لو، اگر تہاڈا بیٹا اللہ پاک نال نہیں جڑیا اس بیٹے نو جوڑو، تہاڈا عزیز، تہاڈا رشتہ دار، تہاڈا ہمسایا اگر اللہ پاک دا باغی ہے، تہاڈا حق بندا کہ نبی پاک نے بھی اپنی زندگی دے اندر اللہ دے بندیاں نو اللہ پاک نال جوڑیا، اسی بھی اللہ دے بندیاں نو اللہ پاک نال جوڑنا ہے۔ اللہ پاک سانو ساری زندگی رزق حلال کھان دی توفیق عطا فرماوے اور اللہ پاک سے حرام دے رزق دے کولو بچاوے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔